جرم لگنا بندیا تیرے ذمے کہ تو میں رب دی عظمت نو نہیں پہچانیا میں رب دے نال ایمان جویں حق سی لیاون دا انج نہیں لے کے آیا مولویاں دیاں گلاں تے اعتبار کردا رہ گیا ہوں جھوٹے پیراں دیاں گلاں تے اعتبار کردا رہ گیا ہوں مگر میں رب دے قرآن تے تو اعتبار کوئی نہیں کیتا تو آندا سی یار سانو ساڈے پیر بچا لائیں گے بادشاہ ساڈے پیر صاحب بڑے دھنی والے پیر نے بڑی پہنچی ہوئی سرکار ہے انہاں دے رب دے خزانے دے اندر مٹھے اللہ فرماندا ہے ما یفتح اللہ من رحمت فلا ممسک لہا اللہ فرماندا او بندیو کائنات دے لوگوں میرے محمد رسول اللہ دی امتا ما یفتح اللہ من رحمت فلا ممسک لہا جس بندے نو میں رحمت دے دیاں جس نو میں فراوانیاں دے دیاں جس نو میں چھوڑ دے دیاں اس نو بندن والا کوئی نہیں ولا مرسل لہو من بعدی اللہ فرماتے جس نو میں پھڑ لوا تے اس نو چھڑاون والا کوئی نہیں ایک اور مقام سورہ انعام دے اللہ رب العزت فرماتے یمسسک اللہ بضر فلا کاشف لہو الا ہو وَيَمْسَسْكَ بِخَيْرٍ فَلَا رَادَّ لِفَضْلِهِ وَهُوَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ اللہ فرماتے ہیں ساری کائنات دے نبی بھی اکٹھے ہو جان ولی بھی اکٹھے ہو جان غوث کتب ابدال اوتاد محدث سارے اکٹھے ہو جان سارے نیک بندے اکٹھے ہو جان تے رل کے کسے ایک بندے نو تکلیف پہنچانا چاہن تے لا کاشف لہو جے میں کسے نو تکلیف دے دیا تے ساری کائنات دے پیر اکٹھے ہو جان ساری کائنات دے چھوٹے بڑے جن و فرشتے سارے اکٹھے ہو جان تے کسے نو تکلیف دور نہیں کر سکتے تے جے کر میں کسے نو فراوانیاں دے دیا تے اس نو تنگ کرنے واسطے ساری کائنات بھی مل جائے تے اس نو تنگ دستی نہیں دے سکتے کیونکہ تنگ دستیاں دین والا میں ہاں شفا دین والا میں ہاں تنگ دستیاں دین والا بھی میں تے فراوانیاں دین والا بھی میں بیمار کرن والا بھی میں تے شفا دین والا بھی میں نہ کوئی دربار والا کسے نو